ایک بندے نے کسی بزرگ سے پوچھا کہ خاندانی لوگ کون ہوتے ہیں؟ خاندانی لوگوں میں اور گھٹیا لوگوں میں فرق بتاؤ۔ بزرگ نے بتایا کہ خاندانی لوگ آسانیاں پیدا کرتے ہیں اور گھٹیا لوگ پریشانیاں۔ ایہہ گل نا مینوں اوس انسان نے سینڈ کیتی اے جیہنے پہلے دن مینوں اپریشیئیٹ نئیں سی کیتا ایس گل دے اتے۔ اوہنے کہیا، "یار توں صوفی نال کولیب کر رہیا، کہ توں کیہو جیہی گل وی کردا۔" لیکن میں اوہنوں اک گل کہی، یار دے عیب نئیں دیکھی دے، یار دی اچھائی وی دیکھی۔ فیر اج مینوں اوس بندے نے ایہہ لفظ فارورڈ کیتے تے اوہدی اپریشیئیشن دے اتے میں شعر لکھیا کہ خاندانی رکھدے بھرم دا پلہ، ونجاندے کسے دا اوہلا کوئی نوں۔ جیہڑا بادشاہ ہووے حکمے دا، اس اگے چلدا گولا کوئی نوں۔ میں چپ آں نسل دی لج رکھ کے، نئیں تاں سن تیرا رولا کوئی نوں۔ میری گل وی تن سواہ چا کرسی، بھاویں ہتھ وچ کولا کوئی نوں۔ اوہ ہک وچ مار کے ٹپدا ہے، جیہڑا ہوندا بڑبولا کوئی نوں۔ بالی اساں پہاڑ وی پجری کر چھوڑے، میں بندہ اینا وی ہولا کوئی نوں۔